انہاں لوگاں نو دنیا اندر بھی اوندا صلہ عطا کرن گے اور اللہ کل قیامت دے دن بھی اس بندے نو صلہ عطا کرے گا۔ صلہ کیا عطا کرے گا کہ اللہ تعالی جدو کسی چیز دا سایہ نہیں ہوئے گا، اگر سایہ ہوئے گا کلے عرش والے رب دے عرش دا سایہ ہوئے گا، تو اللہ تعالیٰ ایسے بندے نو اپنے عرش عظیم دا سایہ عطا کرے گا۔ او بندہ جرا دنیا تے رہ کے روح زمین تے رہ کے اللہ دیاں مخلوقاں دے نال پیار کرنے والا۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دفعہ تشریف فرمانے تو ارد گرد میرے آقا دے صحابہ بھی بیٹھے ہوئے نے، تو ایک صحابی رسول نے نا اللہ دی مخلوق اے جری چڑیا نا چڑیا، اس چڑیا دے ننے ننے بچیاں نو اٹھایا، ان دے گھونسلے چو بچے اٹھا کے اللہ دے پیغمبر دی عدالت اندر آ گیا۔ تو او جڑی ماں ہے نا چڑیا میرے پیغمبر دے سر تے چکر لگا رہی ہے، ارد گرد گھومی جا رہی ہے۔ تو میرے آقا او میرے پیغمبر کہ جنہ دیاں صفتاں رب دا قرآن بیان کرے، اللہ فرماتے ہیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، سونیا میں تینوں پوری کائنات واسطے رحمت بنا دیتا۔ تو میرے آقا فرماندے نے اے میرے صحابہ اس ننی جی چڑیا نو کنہ پریشان کیتا ہے، انو کنہ دکھ پہنچایا ہے۔ تو ایک صحابی کھڑا ہویا کہنے لگیا سونیا فلاں صحابی نے اس ننیاں چڑیا دے بچیاں نو اٹھا کے لے آئے۔ تو میرے پیغمبر فرماندے نے اے میرے صحابی جا فوراً اس چڑیا دے گھونسلے اندر ان دے بچیاں نو چھوڑ کے آ، ہر جاندار چیز تے رحم کریا کرو۔ میرے پیغمبر نے فرمایا ہر جاندار چیز تے رحم کریا کرو، اندہ احساس کریا کرو۔ اللہ اکبر اللہ۔ آئیے ذرا میں انشاءاللہ العظیم تواڈے سامنے مختصر وقت دے اندر جڑا بندہ غریب دی مدد کرے گا، دکھی دی مدد کرے گا، بیوہ دا خیال رکھنے والا، یتیم مانل پیار کرنے والا، اللہ اکبر اللہ، جڑے لوگ غربت دے اندر پھنسے ہوئے نے انہاں دی مدد کرنا مدد اللہ تعالیٰ نے کرنی ہے، لیکن اللہ تعالیٰ نے ایک ذریعہ بھی بنایا اپنے بندے دے ذریعے نال۔ آئیے ذرا، اور اے عمل کتنا پیارا ہے، بلکہ اس عمل نو اللہ تعالیٰ نے قرآن بنا کے میرے محمد دے سینے تے نازل فرما دیتا۔ سبحان اللہ۔ آئیے ذرا اللہ دے قرآن تے غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بھی بیان کراں اللہ تعالی میرے سمیت سنو سارے نو انہاں ساریاں گلاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے رب دا قرآن نازل ہو رہا۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا اے پیارے جبرائیل، جی جی رب جلیل، فرمایا جا دنیا تے میں رب دا قرآن لے جا، میرے پیغمبر دے پاک سینے تے میں رب دا پاک قرآن نازل فرما دیجئے۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا کائنات دیو لوگو، دنیا والوں مسلمانوں، وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا، میں رب دی عبادت کریا کرو، میں رب نو
پوجیا کرو، میں رب دے سامنے سجدے کریا کرو، نظر و نیاز دیتی جائے گی، اللہ دے سامنے دیتی جائے گی، مشکل کشا منیا جائے گا، کلے اللہ نو منیا جائے گا، حاجت روا منیا جائے گا، اللہ دی ذات نو منیا جائے گا، کولی فیلی مالی ہر قسم دی عبادت کیتی جائے گی، کلے عرش والے رب دے سامنے کیتی جائے گی۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، ہمارا داتا خدا اور کیا چاہیے، اچھی کو سبحان اللہ۔ اللہ اس آیات دا ترجمہ ہمارا داتا خدا اور کیا چاہیے، ہمارا داتا خدا اور کیا چاہیے، رہنما مصطفیٰ اور کیا چاہیے، کون رہنما، اور جن کے کہنے سے باب بہشت کھولے، جن کے کہنے سے باب بہشت کھلے، ہم کو ان کے سوا اور کیا چاہیے، ہمارا داتا خدا اور کیا چاہیے۔ اللہ اکبر، اللہ ذوالجلال والاکرام نے فرمایا کائنات دے لوگو عبادت میں رب دی کیتی جائے گی، وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، اللہ فرماتے نے میری ذات نال شرک نہ کرو، کسے نو میرے نال شریک نہ بناؤ۔ اللہ اکبر، آگے اللہ فرماتے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اور کائنات دے لوگو اپنے والدین دے نال اچھا سلوک کریا کرو، اپنے والدین دے نال حسن سلوک دے نال پیش آیا کرو۔ آگے اللہ فرماتے ہیں وَبِذِلْ قُرْبَى وَالْيَتَامَى، اللہ فرماتے ہیں رشتے داراں نال حسن سلوک کریا کرو، محلے داراں دے نال حسن سلوک کریا کرو، اپنے ہمسایاں دے نال حسن سلوک کریا کرو، والیتامہ، اور یتیمہ دے نال پیار کریا کرو، یتیمہ نال محبت کریا کرو۔ سونے تیرے معاشرے اندر، تیرے علاقے دے اندر اگر کوئی یتیم مل جائے، کوئی یتیم مل جائے جندہ بابا دنیا تو ٹر گیا ہے، جندی امی دنیا تو ٹر گئی ہے، سونے یتیمہ نال پیار کریں گا، عرش والا رب تیرے تے راضی ہو جائے گا۔ اللہ اکبر، اللہ اور میرے پیغمبر فرماتے ہیں کائنات دے لوگو انہاں غریبان دے نال پیار کریا کرو، غریبان دا سہارا بنیا کرو، کوئی دکھی مل جائے ان دے دکھ ونڈیا کرو۔ اللہ اکبر، اللہ ایک اور مقام اللہ دے قرآن دا، اللہ ذوالجلال والاکرام نے فرمایا یا ایوہ الذین آمنوا انفقوا مما رزقناکم من قبل ان یأتی یوم لا بیع فیہ ولا خلت ولا شفاء۔ اللہ فرماتے ہیں کائنات دے لوگو اگر میں رب نے تہانو دولتاں دے دیتیاں نے، اوے اگر پیسہ آ گیا ہے رب نے دولتاں دے دیتیاں نے، اللہ نے لکھاں پتی بنا دیتا ہے، میرے رب نے کروڑاں پتی بنا دیتا ہے، سونیا میرے رب نے دولتاں وافر مقدار اندر عطا کر دیتیاں نے، اس دولت نو اللہ دے رستے اندر بھی خرچ کریا کر، رب دے رستے اندر لگایا کر، صدقہ خیرات کریا کر، یتیماں دا تقسیم کریا کر، بیوہ عورتاں دیا خدمتاں کر دیا کر۔ اوے کوئی تیرے معاشرے اندر محلے اندر کوئی غریب بندہ نظر آ جائے، سونے کسی غریب دی مدد کر دیا کر۔ اگر تیرے
تیرے علاقے دے اندر کوئی مزدور بندہ ہے اللہ لجندہ تیاں جوان ہو گیا نے معذرت دے نال کوئی بندہ میری گل دا غصہ نہ کرے سونے اج تیرے معاشرے اندر عجیب ہی رواج بن گیا ادھر بندے دے گھر شادی ہوئے بندہ لکھاں دیاں دولتاں نو پانیاں طرح بہا دیندا ہے انہاں گلوکاراں دے اندر اپنیاں دولتاں لٹا دیندا ہے انہاں ہندوؤں دیاں رسماں تے اپنیاں دولتاں لگا دیندا ہے کاش کاش کدے اس دولت نو کسے غریب بندے نو دے دے او جندے بوئے تے اندی جوان بیٹی انتظاراں لگا کے بیٹھی ہے کسے غریب دی مدد کر دے او غریب باپ عزت دے نال اپنی بیٹی نو گھرو الوداع کر دے اوے ان دے بچے بھی تینو دعاواں دیں گے تیرے واسطے صدقہ جاریہ بن جائے گا اللہ اکبر اللہ آؤ آؤ دنیا والوں کائنا اجنا اکثر دیکھن اندر آندہ ہے کوئی بندہ کسے غریب دی مدد کر دے نا اللہ اللہ کسے بیوہ عورت نو چند پیسے دے دے کندی یتیم بچے دی مدد کر دے اج اسی اس نیکی نو اس عمل نو بڑا چڑھا کے بیان کرنے احسان کرنے احسان جتلانے میں فلاں بندے نہ نیکی کر کے آیا فلاں عورت دی مدد کر کے آیا نا سونیا اگر کندی مدد کرے خفیہ طور تے کریا کر ان دے پردے دا بھی خیال رکھیا کر اللہ اکبر اللہ تے جرا بندہ احسان جتلائے گا نا نیکی کر کے کسے دی مدد کر کے احسان جتلانے والا او پمیں لکھان دیاں دولتاں اللہ دے رستے اندر قربان کر دے کروڑاں دیاں دولتاں اللہ دے رستے اندر قربان کر دے اللہ دی قسم جرا احسان جتلانے والا بندہ میرے رب نو کوئی نہیں پسند ہے اللہ فرماندے نے میرے بندے تو میری مخلوق دینا نیکی بھی کرے تے پھر تو اس نیکی نو جتلائے میں رب نو یہ گالی گوارا نہیں اللہ اکبر اللہ آئیے ذرا حوالہ کتے ہے نسائی شریف اندر اے روایت موجود ہے میرے پیغمبر دا صحابی رسول غور کرنا میرے اور تو سمدے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ان عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لا يدخل الجنہ میرے آقا فرما دین کائنات دے لوگوں تین قسم دے بندے ایسے نے جنت اللہ تعالیٰ نے جنت نو حرام کر دیتا ہے تین بندے ایسے نے جڑے اللہ دی جنت اندر نہیں ہو جا سکیں گے اور جنت دا داخلہ تے بڑی دور دی گل ہے سونیا اے جنت دی خوشبو بھی مایوس نہیں کر سکیں گے اے تینوں بندے اللہ دی عدالت اندر آن گے میرا رب نوال دیکھنا پسند نہیں کرے گا اللہ انہاں لوگاں نو گناہاں تو پاک تے صاف نہیں کرے گا اللہ اللہ تین بندے کیڑے نے پہلا بندہ میرے آقا فرما دینے منان نیکی کر کے احسان جتلانے والا کسے غریب دینا نیکی کر لیے پھر اس نیکی نو احسان جتلانے والا لوگاں دی اندر بیان کرنے والا بندہ اے اللہ دی عدالت اندر آئے گا میرے پیغمبر فرما دینے احسان جتلانے والا بندہ اللہ تعالیٰ نے اس بندے دے اپنی جنت نو حرام کر دیتا ہے جنت دا داخلہ نہیں مل سکے گا دوسرا بندہ میرے آقا فرما دینے والا آکل والدین دنا فرمان والدین برا بلا کہنے والا بندہ تیسرا بندہ کون سا میرے پیغمبر فرما دینے والا مدمن الخمر ہمیشہ شراب پینے والا بندہ سارا دن شراب پینے والا بندہ اے اللہ دی عدالت اندر آئے گا کائنات در اب اس بندے والے دیکھنا بھی پسند نہیں کرے گا اللہ فرمان کے میرے فرشتے ہو انہا تینہ بندیاں نو دور لے جو میں رب دی نظر تو دور لے جو میں رب نوال دیکھنا بھی پسند نہیں کردہ اللہ اکبر اللہ حضرات محترم
मोहतरम अगर रब ने दौलतां दे दित्तियां ने, मेरे पैगंबर फरमाते ने कायनात दे लोगो बंदे दा माल तीन किस्म दा होया करदा है। बंदे दियां दौलतां तीन तरीके दे मुताबिक होया करदियां ने। पहली किस्म केड़ी है? मेरे आका फरमाते ने बंदे ने खा लिया ते हजम कर लिया, और दौलत मुक गई। दूसरी किस्म मेरे पैगंबर फरमाते ने जिस बंदे ने पहन लिया, बुसीदा कर लिया, पुराना कर लिया। तीसरा किस्म दा माल मेरे पैगंबर फरमाते ने जरा बंदा अल्लाह दे रस्ते अंदर सदका खिरात करने वाला, गरीबां दी मदद करने वाला, बेवा औरतां दी मदद करने वाला, यतीमां दी मदद करने वाला बंदा, मेरे पैगंबर फरमाते ने इस दौलत नो उस बंदे ने अल्लाह दी अदालत अंदर जखीरा कर लिया, अल्लाह दी अदालत अंदर जमा कर लिया। अल्लाह अल्लाह ए बंदा जदों अल्लाह दी अदालत अंदर जाएगा, कायनात दा रब इस बंदे नो उस दौलत दे बदले जन्नत दा दाखिला अता कर देवेगा। अज बंदा कहंदा मेरा माल मेरा माल मेरा माल, मेरी दौलत, मेरा पैसा, मेरा बैंक बैलेंस। अल्लाह अकबर अल्लाह। हजरात मोहतरम आइए ज़रा तवज्जो कर दे जाना। मेरे पैगंबर ने फरमाया बंदे दी दौलत, बंदे दा पैसा तीन किस्मां दा हुंदा है। जेड़ा उन्हें खा लिया, हजम कर लिया, पहन लिया, पुराना कर लिया। तीसरा जेड़ा उन्हें अल्लाह दे रस्ते अंदर सदका खिरात कर दिता, अल्लाह दे रस्ते अंदर खर्च कर दिता है। ए जेड़ी दौलत, ए तेरा पैसा दुनिया अंदर भी फायदा देगा, कब्र अंदर भी फायदा देगा। यही तेरी दौलत कल अल्लाह दी अदालत अंदर भी तेनू फायदा देगी। जदों किसी चीज का साया नहीं होएगा, अल्लाह दे अर्श दा साया होएगा। ऐसे बंदे नू अल्लाह अपने अर्श दा साया भी अता करेगा, ते मेरा सोना रब जन्नत दा दाखिला भी अता फरमा देगा। अल्लाह अल्लाह। हज़रात मोहतरम जिस बंदे नू जन्नत मिल जाए ना, अल्लाह दी कसम ये अमल छोटा नहीं है। मेरे आका अक्सर दुआ करया करते लोगों, जदों भी अल्लाह के सामने दुआ करो ना तो इंज दुआ करया करो, अल्लाहुम्मा अदखिलहुल जन्नतल फिरदौस। एक कायनात दे रब्बा सानू जन्नतुल फिरदौस दा दाखिला अता फरमा दे। अल्लाह फरमाते ने फमन ज़ुहज़िहा अनिन नार व उदखिलल जन्नत फ़क़द फ़ाज़। अल्लाह फरमाते ने कायनात दे लोगो ओ बंदा कामयाब हो गया जिस बंदे नू जहन्नम तो आज़ाद करके, जहन्नम तो बचा के जन्नत दा दाखिला अता कर दिता जाएगा। ओ बंदा कामयाब हो गया। अल्लाह अकबर अल्लाह। बल्कि मैनू अल्लाह दे कुरान दा एक मुकाम याद आया। दुआ करो अल्लाह मेरे गले नू शिफा दे दे। यकीन 2-3 दिन हो गए ने, तबीयत ठीक नहीं, गले अंदर बड़ी शिद्दत की दर्द है। लेकिन सुबह फजर के वक्त इन्होंने बुजुर्गों ने भाइयों ने दुआ की, अल्लाह ताला ने ताकत अता की है। अज तुहाडे सामने अल्हम्दुलिल्लाह बयान कर रहे हैं, खुतबा दे रहे हैं। अल्लाह ज़ुल जलाल वल इकराम ने फरमाया अल्लज़ी जमा मालन व अद्ददा। सुभान अल्लाह। इस सूरत का नाम है सूरतुल हुमज़ा। अल्लाह ज़ुल जलाल वल इकराम ने फरमाया अल्लज़ी जमा मालन व अद्ददा यहसबु अन्ना मालहु अखलदा कल्ला लयुंबज़न्ना फिल हुतमा। मेरा रब कह रहा है ऐसा बंदा हलाक हो गया, ऐसा बंदा तबाह हो गया, ऐसा बंदा बर्बाद हो गया जेड़ा बंदा अपनी दौलत नू जमा करी जा रहा है, जमा ते जमा करी जा रहा है। उस बंदे दी इको तमन्ना है, इको ख्वाहिश है मेरा बैंक बैलेंस भर जाए, मेरा घर भर जाए। इस दौलत दे नाल अल्लाह अकबर अल्लाह। अल्लाह ताला ने उस बंदे नू बददुआ दी है, उस बंदे वास्ते हलाकत है जेड़ा बंदा अपनी दौलत अपना पैसा जमा करी जा रहा है। अगर तर्जमा गलत होए मैं तुहाडा मुजरम हाँ, तुहाडा भी मुजरम हाँ, रब दा भी मुजरम हाँ। अल्लज़ी जमा मालन व अद्ददा यहसबु अन्ना मालहु अखलदा। जरा बंदा सिर्फ दौलत ही दौलत जमा करी जा रहा, लोगों का एहसास नहीं करता, गरीबां का एहसास नहीं करता, यतीम बच्चों का एहसास नहीं करता, मजदूरों का एहसास नहीं करता, रिश्तेदारों का एहसास नहीं करता, महल्ले अंदर कोई गरीब नजर आ जाए उनका एहसास नहीं करता। ऐसा बंदा हलाकत है उस बंदे वास्ते जरा अपनी दौलतां नू जमा करी जा रहा है।
اللہ اکبر اللہ۔ آئیے ذرا تے جیڑا بندہ جس بندے نو رب نے دولت دے دیتی ہے نا، وہ بندہ نا جیڑا بھی کوئی غریب نظر آ جائے کھبے سجے نا نظر دھڑاندا ہے۔ بلکہ صحیح البخاری حدیث نمبر ہے 5353 نمبر حدیث، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ غریباں دی مدد کرنے والا، غریباں دا احساس کرنے والا، دکھیاں دی مدد کرنے والا، بیواں دی مدد کرنے والا، یتیماں دی مدد کرنے والا، میرے پیغمبر نے فرمایا اس بندے نو اللہ اتنا اجر و ثواب عطا کرے گا جے میں ایک بندہ اللہ دے رستے اندر جہاد کر رہا ہے، کافراں دے نال قتال کر رہا ہے، کافراں دیاں گردناں تن تو جدا کر رہا ہے، اللہ اس بندے نو اس مجاہد جتنا ثواب عطا کرے گا جرا اللہ دے رستے اندر لڑدا پیا ہے، جرا کسی غریب دی مدد کرے گا اللہ اتنا ثواب عطا فرمائے گا۔ سبحان اللہ۔ جب اس بندے نے اللہ دے رستے اندر جہاد شروع کر دیتا ہے، میرے پیغمبر نے اگے پتہ کی فرمایا کہ ایک بندہ ساری رات اللہ دی عبادت کردا ہے، دن نو روزے رکھنے والا جتنا ثواب اللہ اس بندے نو عطا کرے گا جرا ساری رات عبادت کرنے والا، سارا دن روزہ رکھنے والا جتنا اللہ اس بندے نو ثواب عطا کرے گا اتنا ثواب اللہ اس بندے نو عطا کرے گا جرا غریباں دی مدد کرنے والا، بیواں دی مدد کرنے والا، یتیماں نال پیار کرنے والا بندہ ہے۔ یہ کوئی چھوٹا عمل ہے، صحیح البخاری ہے، حدیث نمبر 5353 نمبر حدیث ہے۔ اج اسی اے عمل معمولی سمجھ لیا، جتھے کوئی لگیا ہے لگیا رہے، کوئی بھکھا مردا ہے تے مر جائے، اللہ اکبر اللہ۔ اگر کوئی پھانسی لے کے مردا پیا ہے غربت دی وجہ تو مر جائے، سانو کیے اسی تے اپنا پیٹ پالنا ہے، اپنی بیوی بچیاں نو پالنا ہے، اسی تے اپنا گھر چلانا ہے، نا میرے عظیم بھائیو، وہ ہے نا صحیح البخاری اندر ایک حدیث پاک، ایک بدکار عورت، گندی عورت، فحاشہ عورت، انہیں ایک کتے دے بچے نو پانی پلا دیتا، پیاسا سیزا کتے دا بچہ، اس عورت نے کتے دے بچے نو پانی پلا دیتا۔ میرے رب نو اے انداز اتنا پیارا لگیا، اللہ تعالی نے بدکار عورت نو معاف کر کے جنت دا داخلہ عطا فرما دیتا سی۔ کوئی چھوٹا میرے اللہ اکبر اللہ۔ آئیے ذرا اگے توجہ کر دے جانا، غور کرنا۔ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ السلام نے فرمایا کائنات دیو لوگوں، جیڑا کوئی بندہ کسے بندے نو قرضہ دے دیندا ہے، کسے بندے نو چند پیسے ادھار دے دیندا ہے، اللہ اکبر اللہ، جدو اس بندے نال ایک ٹائم مقرر ہو گیا، ایک وقت مقرر ہو گیا، اللہ اس وقت اس بندے کو پیسے نہیں بن دے پے، میرے آقا فرماتے ہیں جڑا بندہ اس اپنے مسلمان پائی نو مہلت دے دے گا، انہوں ٹائم دے دے گا، یار کوئی گل نہیں، اے چنگے مندے دن تے انسان تے آندے رہندے نے، اللہ فرماتے ہیں تلک الایام نداولها بین الناس، کائنات دے لوگو میں رب جیڑا نا انہاں لوگاں تے دن بدل بدل کے گل دارنا، اج چنگے دن نے کل مندے بھی آ جان گے، اج مندے نے کل چنگے بھی آ جان گے، جدو چنگے آ جاون میرے رب دا تد بھی شکر کریا گا، جدو مندے دن آ جاون، جدو غربت آ جائے تد بھی میرے رب دا شکر ادا کریا کر، اللہ اکبر اللہ۔ آئیے ذرا توجہ کر دے جانا، نبی پاک علیہ السلام نے فرمایا انج کر کے کل قیامت دا دہاڑا ہوئے گا، اللہ دی عدالت لگی ہوئے گی، اللہ دی عدالت اندر ہر بندہ کھڑا ہوئے گا، انبیاء بھی ہونگے، اولیاء بھی ہونگے، پوری کائنات دے لوگ اللہ دی عدالت اندر کھڑے ہونگے، اللہ دے سامنے کیسا بندہ پیش کیتا جائے گا، اللہ فرمانگے او میرے بندہ تو دنیا تے فلاں فلاں گناہ کر کے آیا، اے بندہ کہے گا جی اللہ
اللہ میں دنیا تے فلاں فلاں گناہ کر کے آیا. اللہ فرمان گے فلانی فلانی جگہ تے کر کے آیا. جی اللہ میں فلاں فلاں جگہ تے فلاں فلاں گناہ کر کے آیا. اندہ اے مطلب نہیں میرے رب نو پتا کوئی نہیں. نانا سونیا میرا رب تے ہر چیز نو جاننے والا, لیکن اللہ اپنے بندے نو معاف کرن دا بہانہ لبدا پہ آئے. اللہ اکبر. اللہ اے بندہ بڑا پریشان ہو جائے گا, اکھاں چ آنسو آ جان گے, دل کم جائے گا. اے بندہ کہے گا ہائے ہائے میں کی کر بیٹھیا, اللہ دے سامنے سارے گناہ منی بیٹھیا, ان کی بنے گا. اللہ اکبر. اللہ جدو میرا رب اس بندے نو دیکھے گا اے بندہ بڑا پریشان نظر آ رہا, اللہ فرمان گے نا میرے بندے کا تو غم کرنا ہے, اور میرے بندے کا تو پریشان ہونا. میرے بندے کوئی دنیا تے چھوٹا جہا عمل بھی کر کے آیا کہ کوئی نہ. اے بندہ خاموش ہو جائے گا. میرے پیغمبر فرماندے نے تھوڑی دیر گزرے گی اے بندہ فوراً بولے گا اے میرے پیارے اللہ میں دنیا تے چھوٹا جہا عمل کر کے آیا, چھوٹی جی نیکی کر کے آیا. اللہ فرمان گے بول میرے بندے جلدی نال بول کیڑا عمل کیڑی نیکی کر کے آیا. اے بندہ کہے گا اللہ اگر میں کسے بندے کو لو پیسے لینے ہوندے, توجہ, اگر میں کسے بندے نو خدار پیسے دے دیندا, اگر او بندہ امیر ترین دولت مند بندہ ہوندا, اللہ میں اس بندے نو مہلت دے دیندا, انہوں ٹائم دے دیندا. اگر بندہ غریب ہوندا, مزدور ہوندا, ماڑا بندہ ہوندا, اللہ اس بندے کو پیسے نہ ہوندے, ایک کائنات دیا رب میں اس بندے نو معاف کر دیا کردا, اللہ میں اس بندے نو دولتا معاف کر دیا کردا. رب کعبہ دی قسم میرے پیغمبر فرماندے نے اللہ دی رحمت جوش اندر آ جائے گی, میرا رب دی رحمت جوش اندر آ جائے گی. اللہ فرمان کے میرے بندے میں تے پہلے اپنے بندیاں نال بڑا پیار کرنا وا, تو دنیا تے میری مخلوق نال پیار کردا رہا, دنیا تے میرے بندیاں نال پیار کردا رہا, دنیا تے میرے بندیاں نو معاف کردا رہا. جا میں رب نے اج تینوں معاف کر کے اپنی جنت دا داخلہ عطا کر دیتا ہے. اللہ اکبر. اللہ اتنا فائدہ ہے مخلوق دے نال پیار کرن دا, اللہ دی مخلوق دے نال محبت کرن دا, اللہ دی مخلوق نو معاف کرن دا. اللہ اکبر. اللہ او میری رحمت دا دریا وگدا, او دریا بھی بے بہا وگدا. میرا رب تے آوازاں لگا لگا کے اپنے بندے نو پیغام دے رہا, لا تقنطوا من رحمت اللہ. آؤ آؤ دنیا والو میں رب دی رحمت بڑی وسیع ہے, اور میری رحمت دا دریا وگدا. اللہ دی قسم اتنا پیارا جملہ ہے, دل کردا اے جملہ بار بار کئی بار پڑھتا رہا. اللہ اکبر. اللہ اور میری رحمت دا دریا وگدا, دریا بھی بے بہا وگدا. میرے در تے آ کے بہ جاؤ, میرے در تے آ, رب کہہ رہا ہے میرے در تے آ کے بہ جاؤ, اے تو جھولیاں بھر کے لے جاؤ, اور تسی اپنے جرماں دا اقراری کرو, میری رحمت دا انتظار کرو. میں معافی کراں, میں معافی کراں, اور میں پاپیاں دے دلاں نو صاف کراں.
اللہ اکبر اللہ۔ حضرات محترم، اتنا قدردان ہے میرا رب، اللہ دے بندیاں نال پیار تو کریں گا، رب دے بندیاں نال محبت تو کریں گا، اللہ دے بندے دیاں پریشانیاں تو ختم کریں گا، رب کعبہ دی قسم عرش والا رب تیریاں پریشانیاں دور کر دے گا۔ کوئی ہوئے تے صحیح اللہ دے بندیاں نال پیار کرنے والا، اللہ دے بندیاں نال محبت کرنے والا، دکھیاں دے دکھ ونڈن والا، پریشانیاں دور کرنے والا، اللہ اکبر اللہ۔ آئیے ذرا اگلی حدیث تے توجہ کر دے جانا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ السلام دا صحابی سیدنا حانی بن یزید رضی اللہ تعالی عنہ فرماندے نے، ایک دفعہ میں اللہ دے پیغمبر دی خدمت اندر حاضر ہویا، میں جا کے سوال کیتا اللہ دے پیغمبر جی مینوں کوئی ایسا عمل دسو، کوئی ایسا عمل بتلا دو میں او عمل کراں کائنات رب میرے تے جنت نو واجب کر دے وے۔ اللہ ایسا عمل بتلاؤ او عمل کرن دے نال اللہ مینوں جنت دا داخلہ عطا کر دے وے۔ اللہ اکبر اللہ۔ میرے پیغمبر فرماندے نے او میرے صحابی گل سنا، جدو اپنی زبان چو گفتگو کریں سونی گفتگو کریا کر، اچھی گفتگو کریا کر، جھوٹ نہ بولیا کر، غیبت نہ کریا کر، کسی دی چغلی نہ کریا کر۔ دوسرے نمبر تے میرے آقا فرماندے نے اے میرے صحابی اگر کوئی ماڑا بندہ مل جائے انہوں کھانا کھلا دیا کر، اگر کوئی غریب بندہ مل جائے انہوں کھانا کھلا دیا کر، کسی یتیم بچے نوں کھانا کھلا دیا کر۔ جدو اے عمل کریں گا اللہ اکبر اللہ، جدو اس عمل دے مطابق زندگی گزاریں گا کائنات رب اپنی جنت نو تیرے تے واجب کر دے گا، اللہ تعالیٰ تینو جنت دا داخلہ عطا فرما دے گا۔ اللہ اکبر اللہ۔ اور ایک اور حدیث یاد آگی توجہ کر دے جانا، ادھر سیدنا علی رضی اللہ کہو رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اکبر اللہ، علی پاک رضی اللہ تعالیٰ، مولا علی رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات محترم ایک دفعہ ایسا ہویا میرے پیغمبر دا داماد علی رضی اللہ تعالیٰ عنہ ادھر مزدوری کرن واسطے گیا نا، جدو شامہ پیانا شامہ نو چند اللہ پیسے ملے، اللہ انہا پیسیاں دی اس مزدوری دی اللہ چند جون خرید لے، اماں جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا دی عدالت اندلے آئے، اے میری بیوی فاطمہ گل سن، اے چند جون ملے نے، اے دانے ملے نے، اے نانو پیس کے آٹا بنا کے روٹی پکا لے۔ اللہ اکبر اللہ۔ سیدہ ماں جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نے جدو آٹا بنا لیا ادھر کھانا تیار ہو گیا۔ حضرات محترم حدیث بڑی توجہ دینا سننا، بڑی کمال درجے دی حدیث بیان کر رہے ہیں۔ نبی پاک علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نے جدو کھانا تیار کر لیا ادھر پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ نے روزہ رکھیا ہویا، نفلی روزہ ہے، سیدہ ماں جی فاطمہ دا بھی نفلی روزہ ہے۔ افطاری دا وقت قریب ہویا، دروازہ کھٹکیا، میں مسکینہ کئی دنوں گن میں کھانا کھا کے نہیں دیکھیا۔ اے نبی دے گھر والے ہو، اگر کھانا ہے تے اللہ دی رضا دی خاطر مینوں کھانا دے دو۔ پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے اے میرے بیٹا حسن انجکار اے کھانا اٹھا لے اس مسکین نو دے دے۔ اللہ اکبر اللہ۔ پانی دنال روزہ افطار کر لیا، اگلا دن ہویا حضرات محترم پھر کھانا پکایا گیا، گل مختصر توجہ، کھانا پکایا گیا، افطاری دا وقت ان قریب آ گیا۔ اللہ پھر دروازہ کھڑکیا، میں یتیمہ کئی دنوں گنے میں کھانا کھا کے نہیں دیکھیا۔ اے نبی دے گھر والے ہو، اگر کوئی کھانا ہے تے اللہ دی رضا دی خاطر مینوں کھانا دے دو۔ پیارے علی پاک نے کھانا اٹھایا اس یتیم نو دے دیتا ہے۔ اللہ پانی دے نال روزہ افطار کر لیا، پانی دے نال روزہ رکھ لیا۔ تیسرا دن ہو گیا حضرات محترم،
محترم افطاری دا وقت اللہ اکبر اللہ علی روزانہ جاندے نے مزدوری کر کے جدو گھر آندے نا چند پیسے سکے مل دے انہاں دا راشن لے آئے اللہ اکبر اللہ تیسرا دن ہویا افطاری دا وقت دروازہ کھڑکایا میں قیدیاں میں رہا ہو کے آیا ہاں اے گھر نبی دے گھر والے ہو اگر کوئی کھان واسطے ہے تے اللہ دی رضا دی خاطر مینوں کھانا دے دو اللہ پیارے علی نے کھانا اٹھایا اس قیدی نو دے دیتا سبحان اللہ حضرات محترم اللہ تعالیٰ نو اے عمل اتنا پسند آیا اللہ نو اے عمل اتنا پیارا لگیا اللہ نے قرآن بنا کے میرے محمد سینے تے نازل کر دیتا ہے سبحان اللہ اللہ فرماتے ہیں وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ فرماتے ہیں اے میرے سونے نبی جی جیڑی رات نو اللہ تواڈے دماد علی نے عمل کیتا ہے تواڈی بیٹی فاطمہ نے عمل کیتا ہے یتیم نو کھانا کھلایا مسکین نو کھانا کھلایا قیدی نو کھانا کھلایا میں رب نو اے انداز اتنا پیارا لگیا اللہ نو اے عمل اتنا سونا لگیا کہ اللہ نے قرآن بنا کے میرے نبی دے سینے تے نازل فرما دیتا اور اللہ فرماتے نے سونیا میں انہا دونہ جوڑیاں تے راضی ہو گیا میں رب نو عمل بڑا پسند ہے اللہ اکبر اللہ اتنا پیارا عمل اتنا سونا عمل کہ میرا رب بھی گواہیاں پیش کرے سبحان اللہ اور آخری بات امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اتنا پیارا عمل غریباں نو کھانا کھلانا یتیماں نو کھانا کھلانا بیوہ عورتاں نو کھانا کھلانا کسے مسافر نو مسکین نو کھانا کھلانا یہ بڑا پیارا عمل ہے اللہ فرماتے ہیں میں انہاں دونوں جوڑیاں تے راضیاں اس خامت تے بھی راضیاں اس بیوی تے بھی راضی ہو گیا ماں اللہ اکبر اللہ جے گل دونوں میاں بیوی دی آ گئی پھر کیوں نہ محبت دا ترانہ ہو جائے اج لوگ اکثر کہندے نے جڑے وہابی نے اہل حدیث نے علی پاک نو نہیں مندے اللہ دی قسم اس بندے نو میں مومن نہیں مندا اس بندے نو میں مسلمان ہی نہیں مندا جڑا بندہ علی نال پیار نہیں کردا علی دے گھر والیاں نال پیار نہیں کردا او بندہ منافق ہے او بندہ لعنتی ہے جڑا علی پاک نو نہیں مندا علی نال پیار نہیں کردا امام حسن اور حسین نال پیار نہیں کردا اما جی فاطمہ نال پیار نہیں کردا اللہ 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 کا وہ شیر ہے ولیوں کا ولی میرا عقیدہ میری جماعت عقیدہ اللہ کا وہ شیر ہے ولیوں کا ولی ہے یہ میرا علی تیرا علی سب کا علی ہے اچھی کو سبحان اللہ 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 کا وہ شیر ہے اللہ کا وہ شیر ہے ولیوں کا ولی ہے یہ میرا علی تیرا علی سب کا علی ہے یہ میرا علی تیرا علی سب کا علی ہے دلہن بنی ہے فاطمہ دولہا ہے مرتضی دلہن بنی ہے فاطمہ دولہا ہے مرتضی بن ٹھن کر یہ بارات مدینے سے چلی ہے یہ میرا علی تیرا علی سب کا علی ہے اللہ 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 اور ذرا آخری حدیث توجہ کر دے جانا نبی پاک علیہ السلام بیٹھے ہوئے نے نبی پاک دے کو نا ایک بندہ آیا آ کے پتہ کہ کہندا سونیا محبوبہ میرا دل نا بڑا سخت ہے میرا دل بڑا سخت ہے نیکی کرن نو دل نہیں کردا اللہ اللہ ہر وقت میرے دل اندر غصہ ہر وقت لڑائی جھگڑا کرن دل کردا ہے سونے محبوب جی مینوں کوئی ایسا عمل بتلاؤ کوئی ایسی نیکی بتلاؤ میں وہ عمل اور نیکی کرا میرا دل نرم ہو جائے اللہ اکبر اللہ توجہ کر دے جانا میرے پیغمبر فرماتے نے اے میرے صحابی اگر چاہنا ہے تیرے دل دے
دکھڑے مک جاون، تیرا دل نرم ہو جائے، اللہ تیریاں ساریاں پریشانیاں دور کر دے، تیریاں تمام حاجتانو میرا رب پوریا کر دے۔ اے میرے صحابی ایک عمل تو کر لے۔ جی سونیا کون سا عمل؟ میرے آقا فرماندے نے یتیم نال پیار کر لے، یتیم نال محبت کر لے، یتیم دے سر تے اپنا ہاتھ رکھ لے، جتنے تیرے ہاتھ تھلے یتیم دے سر دے بال آن کے اللہ اتنیاں نیکیاں عطا کر دے گا، اور اللہ تیرے دل بھی نرم کر دے گا، اللہ تیریاں ساریاں ضرورتاں نو پوریاں کر دے گا۔ سبحان اللہ۔ یتیم نال پیار کرن دا اتنا فائدہ ہے، یتیم نال محبت کرن دا اتنا فائدہ ہے۔ میرے آقا فرماندے نے اللہ تعالیٰ کدے بھی یتیم بچے دی دعا نو رد نہیں کردا، جدو بھی کوئی یتیم بچہ دعا کرے گا میرا رب فوراً قبول کر لے گا۔ اور میرے آقا فرماندے نے یتیماں نال پیار کرنے والا، یتیماں نال محبت کرنے والا، غریباں دے نال پیار کرنے والا، غریباں دا ہمدرد بننے والا، بیوہ عورتاں دا سہارا بننے والا، میں رب دی جنت اندر میرے نال انج ہوئے گا۔ میرے آقا فرماندے نے جویں دو انگلاں نال نال۔ سبحان اللہ، کتنا فاصلہ انہاں انگلیاں اندر۔ میرے آقا فرماندے نے یتیماں نال پیار، یتیماں دی کفالت کرنے والا بندہ اللہ دی جنت اندر میرے نال انج ہوئے گا جویں دو انگلاں نال نے۔ ہاں جڑا بندہ یتیماں نال پیار نہیں کرے گا، غریباں دا حق نہیں دے گا، اللہ انہاں غریباں دے نال مدد نہیں کرے گا، اس بندے دے بارے اللہ دے قرآن دا پتہ کیا فیصلہ ہے؟ اللہ فرماندے نے یوم یحما علیہا فی نار جہنم فتکوی بہا جباہہم وجنوبہم وظہورہم ھذا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون۔ اللہ فرماندے نے جس بندے نو میں رب نے دولت دے دیتی ہے، پیسہ دے دیتا ہے، وہ اپنی دولت نو میں رب دے رستے اندر نہیں خرچ کر رہا، صدقہ خیرات نہیں دے رہا ہے، میرے پیغمبر فرماتے ہیں ایسی دولت نو کل قیامت دے دن اللہ تعالیٰ اس دولت نو اگ اندر ڈال دے گا، اس اگ اندر اس دولت نو گرم کیتا جائے گا، ایک لوہے دا سکہ بنا دیتا جائے گا، اتنا گرم کیتا جائے گا۔ میرے آقا فرماتے ہیں اگر سینے تے رکھ دیتا جائے گا اللہ کنڈ والے پاسیوں باہر نکل آئے گا، کنڈ تے رکھ دیتا جائے گا سینے والے پاسیوں باہر آ جائے گا، اے تیری دولت ہوئے گی، تیرا پیسہ ہوئے گا، جس دولت نو جمع کردہ رہے ہیں، اکٹھیاں کردہ رہے ہیں۔ اللہ کی دعا ہے اللہ تعالیٰ سانو یتیماں نال پیار کرن دی توفیق عطا فرمائے، غریباں دا سہارا بنن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔